آمین جنت اعلی مقام عطا فرماوے تے جنت دے سردار دی گال کروں چاہیے 5 تن پاک دے نام دے 5 منٹ دے وچ حاضری مقام علی جلدی جلدی دعا سبحان اللہ سبحان اللہ یعنی کہ حضرت امام حسین علیہ السلام کی شان دے نا گھننا ناگ تے سیانے بندے جڑے میرے بزرگ بیٹھے سن کہ وہ ضرور سمجھ سن نا گھننا ناگ دا سوکھا ہے لات رکھنا ناگ دے مل لگ دے دکھ بھوگ کراہی کعبے دے آ دیوے بانگ دے مل لگ دے بے جان پتھر پانی دے حضور اشارہ جو کہتے پانی دے پتھر تلائے بے جان پتھر پانی دے آوے تر فرلانگ دے مل لگ دے کر بال وچ عامر دھڑ ہووے سر بولے سانگ دے مل لگ دے ساکو علی دی عین پسند ہے تے اللہ ہوں دی لین پسند ہے کوئی توقیر آج بھی یزید دے بڑھ گئے ساکو پیر حسین پسند ہے آقا دی اولاد دائی جگ دے احسانے اور صدقہ حسین دا پہ مل دی آزانے آقا دی اولاد دائی جگ دے احسانے اور سبارت کوئی سانی کری سارے پیر شبیر دا علی دلال حسن دبیر دا اور سبارت کوئی سانی کری سارے پیر شبیر دا علی دلال حسن دبیر دا او علی دلال حسن دبیر دا او فنائی کی تیرتے پتر جوانے دیکھیں مکمل سے کہ آخر جملہ رہا مختصر ٹائم پڑھتا میں نے کہا یہ تو کھڑا آخر جملہ ہے کہ ایک خاتہ ہے علماء کرام موجود ہیں بی پاک سلام اللہ علیہ نے لکھا بھی یعنی کہ جرمان کہ علی اکبر تک پہنچاؤں نے تو اون ٹائم خاتہ پہنچا جی ٹائم علی اکبر پاک کی شہادت سے جو کہتا تھا امام حسین علیہ السلام کو خاتم ملیا اچھا تو اون قاسم نے جرا یعنی کہ پوچھے فرمایا یعنی کہ جوان دا دکھاؤ جنہی بات سے سارا ہے خاتم جتھا جتنا حسین و جمیل انہوں نے ایک سوال کی جا رہا تھا امام حسین علیہ السلام کو تو میں یعنی شادی کی جی ابھی جرا جواب میرے پیر نے دیکھا وہ آخری میرا جملہ دے حاضر مقام سبحان اللہ جنہیں میں پرنائے ہو علی اکبر کو دے میں پرنے سے گئی ڈل پوسن میں باغ مسافر خون والی کہیں مہندی لئی ہاں ڈل پوسن ہووے شادی گھوٹ کو بھید بنے دے کوئی شادی تھئی ہاں ڈل پوسن کربل وچ عامر میں باغو کہیں رین نبھائی ہاں ڈل پوسن